حامدا ومصليا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ووصينا الإنسان بوالديه إحسانا صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم ببركة إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بیقباں باواز بلند محفل کی قبولیت اور اہل ایمان مرحومین کی بخشش اور بیماروں کی شفا یابی کے لیے الصلاۃ والسلام والسلام علیک سیدی یا حبیب اللہ. ایک باری پھر منہ مٹھا کرو اور مل کے آکھو الصلاۃ. ذی قدر و احتشام حضرات علماء کرام بالخصوص برادر محترم حضرت علامہ مولانا امجد حسنین صاحب، برادر محترم حضرت علامہ انزل حسنین صاحب، میزبان محترم جناب محمد نواز صاحب، برادران اسلام سامعین و حاضرین، یوم عرفہ اور یوم نحر دی درمیانی رات لکھاں توحید و رسالت نے پروانے اس وقت عرفات تو چل کے تے مزدلفہ والا رہے اور مزدلفہ تو چل کے تے مینا دے اندر جان گے صبح. یہ رات بڑی مخصوص رات ہے، بڑی بابرکت رات ہے. عرفات کا میدان دعاؤں کی قبولیت کا میدان ہے. عرفہ دے دن دی بڑی فضیلت حضور نے بیان فرمائی ہے. تسی بھائی بڑے خوش نصیب ہو، رات دے اس پہر اللہ اور اس دے ذکر، اللہ اور اس دے پیارے محبوب دے ذکر واسطی جمع ہو. اللہ کریم سب دا آنا بینا اپنی بارگاہ وچ قبول فرمائے. حضور نے عرفات دے میدان وچ بڑیاں دعاواں کیتیاں، انہاں وچ اے وی دعا فرمائی کہ یا اللہ میری ساری امت نو بخش دے. اللہ کریم نے فرمایا سونیاں ظالمہ نو اسا معاف کوئی نہیں کرنا، مظلومہ نو معاف کر دیا، ظالمہ نو معاف نہیں کرنا. اے جواب اگر کسی اور نبی نو مل جائے یار تے شاید وہ خاموش ہو جاوے یار، لیکن ہر نبی دا اپنا مزاج ہے. میرے نبی دیاں پلکاں تے ہنجواں دا سلاب آ گیا، وہ نبیوں میں رحمت لقب پانے والا. شکریہ تواڈا، تسی نہ بھی بولو تے میں تواڈے تے راضی ہوں. ہاں جی ہاں جی، ویڑے تے بکرے تے دمبے کار بدے ہومن تے اے رات تے مڈیاں تے ٹوکیاں چ گزر جاندی. بے ٹوکا کتھوں آڑنا ہے تے مڈی کتھوں آڑنی تے قصائی نال رابطہ کس طرح رکھنا ہے. تسی تواڈے تے میں خوش ہاں جڑا تسی تے اتنی دیر بیٹھے ہو تے انشاءاللہ میں بھی تواڈا وقت ضائع نہیں کرنا، چولی پھول پان واسطے آیا انشاءاللہ. ہاں جی، زندگی نہ پتہ نہیں پھر بلاؤ نہ بلاؤ، لیکن آج انشاءاللہ دو چار سن کے جائیو. اللہ کریم دے پیارے نبی نے دعا کی تھی، مولا اگر ظالمان نو تو معاف نہ کیتا تو پھر میرے ہاتھ اٹھان دا کے فائدہ. کوئی جواب نہیں ملیا. جدو سرکار عرفات تو مزدلفہ پہنچے تے آپ نے عرض کی تھی مولا تو اس گل تے بھی تے قادر ہے نا کہ ظالم نے جڑا مظلوم تے ظلم کیتا ہے
اس ظلم دے بدلے مظلوم نو تو جنت وچ دے آلہ گھر. او جدوں اس گھر دے اندر جائے تے اس دے اندر جا کے اتنا خوش ہو جائے کہ اپنے نال کیتا ظلم نو بھول جائے. اے تے تو کر سکتا ہے نہ سونیا. مولا تو اس نو اعلی مقام عطا کر کے تے خوش کر دے تے او ظالم نو معاف کر دے. تو علی کل شیء قدیر ہے. سرکار نو کوئی جواب نہ ملیا. آپ مزدلفہ میں جب جمرات کے سامنے کنکریاں مارنے کے لیے آئے، حضرت ابوبکر سجے سن، حضرت عمر کھبے سن، نالی سرکار نے مسکرانا شروع کر دیتا تے اے شیخین عرض کر دے سونے ہو بی ابی انت و امی لہذی حصہ ما اضحکا اضحک اللہ سنک. سونیا اس ٹائم کدے تو آنو مسکرانے تکیا نہیں، اس ٹائم پہ ہس دے ہو، اللہ تو آنو ہستا رکھے. وجہ کے ہے؟ آپ نے فرمایا ابو بکر عمر آپ جانتے ہیں عرفات کے میدان میں نے اپنی امت کی بخشش کی دعائیں مانگی، کوئی جواب نہیں آیا. میں آکھیا مولا ظالمانوں بھی کر تے مظلومانوں بھی معاف کر. ایتھے پہنچیاں تے جبریل آ کے آہدہ سونیا مبارک ہو منی، تالے ٹوٹ گئے نہیں تے بوئے کھل گئے. اللہ نے سب نو معاف کر دیتے. تے اے گل جدوں جبریل نے مینوں دسی ہے نا تے شیطان نے مٹی لے کے اپنے سر وچ پانا شروع کر دیتی تے آہدہ رو کے میں ماریا گیا، میری ساری محنت برباد ہو گئی. شیطان دی پریشانی ویکھ کے مصطفیٰ دے چہرے تے شادمانی آ گئی. ادا رونا تک کہ تے مصطفیٰ نے ہسنا شروع کر دیتا. اے عرفات دا میدان دعاواں دی قبولیت دا میدان ہے. اج دی رات بڑی مقبول رات ہے اور بڑی مخصوص رات ہے. اس رات دے اندر اسا شہرباز صاحب مرحوم وسطی دعا کرنی ہے. اللہ انہاں دیاں قبر دیاں کندا ٹھڑیاں فرمائے. آمین اچھی آواز نال کہہ. ماشاءاللہ بندے میں تک لین جڑے اجے تک نہیں بول رہے. بندے ہزاراں بھی بیٹھے ہو من تے میں نہ بولن والے بندیاں نو باہر کڈ لینا. ایتھے تسی چند بندے بیٹھے ہو تانوں تاں میں ذرا نیڑے بلایا تاکہ میرے کلاوے چ آ جاؤ. ذرا صلح صفائی نال سبحان اللہ اچھی بولو. اللہ ہائے ہائے. ایک احسان ہوتا ہے، ایک نیکی ہوندی ہے. میں اپنی تقریر دا مقدمہ لو جی بیان کرن لگا جے. ایک احسان ہے، ایک نیکی ہے. اے میرے بھائی محمد نواز صاحب بیٹھے، اے میں بیٹھا، میرے تے کوئی اوکھا ویلا آ جائے تے محمد نواز صاحب میں نو 5000 روپیہ دین کہ وارسی صاحب اے لو تسی ساڑھے گھر پرونے بڑے سو اپنی ضرورت پوری کرو تے 5000 روپیہ اے لو قبول کرو. انہاں میرے نال نیکی کی تھی، انہاں میرے تے نیکی کی تھی. نواز صاحب تے کوئی اوکھا ویلا آ گیا تے میں 5 دے بدلے انہاں نو 10000 روپیہ واپس موڑیا. اے میں احسان کیتا. پھر سنو انہاں 5 دیتا میرے تے نیکی کی تھی، میں 5 دے بدلے 10 موڑیا. اے احسان کیتا اللہ نے. ہن میں امجد صاحب تے انزل صاحب دے حوالے کر رہا مجمع نو. کیڑا بولدا ہے کیڑا نہیں بولدا انہاں دو حضرات نے مینوں دسنا ہے. اللہ نے اولاد نو ماں باپ نال نیکی دا حکم نہیں کیتا، احسان دا حکم کیتا. اسی تے نلائق پورے درجے دے پورے نہ اتر دے نیکی دے درجے دے احسان تے بڑے دور دی گل ہے. وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ احسانا. اللہ نے والدین کے لیے اولاد کو حکم کیا ہے کہ ان پہ احسان کیا جائے. میرے گرامی قدر احباب والدین، ہائے ہائے ہائے، والدین والدین ماں باپ مٹھا میوہ جڑا زندگی وچ اللہ ایک واری عطا فرماندا دوئی واری نہیں لبدا. پنجابی والا کہندا گوڑے رکھ دی چھاں نہیں لبدی، اے جنت ورگی تھاں نہیں لبدی. سب کچھ لب جاندا ہے پر پیو نہیں لبدا تے ماں نہیں لبدی. میاں صاحب نے گل نہیں مکائی. آپ فرماندے نے بھائی بھائیاں دے اے دردی ہون دے تے بھائی بھائیاں دیاں با پیو سردا تاج محمد تے ماما ٹھنڈیاں چاوا. ماں باپ رات
ہی پاسا بھی پرتن بچے واسطی دعا منگدے نے میرے چنا جتھے پیروں میں اتے خیروں میں تابش نے کیا سی ایک مدت ہوئی میری ماں سوئی نہیں تابش ایک دن میں نے کہا تھا مجھے ڈر لگتا ہے تابش کہتا ہے میں بچپن بھی ایک دن گیا اماں میں نے ڈر پیا لگتا ہے اج میں جوان ہاں میری بیوی تے میرے بچے بھی نے اج بھی ماں اس سے گل نو یاد کر کے سرانے کھلو کے میرا متھا ملنی ہے آدھی ہے تو سو جاتے میں جاگ دیاں تو سو جاتے میں جاگ دیاں پئی میرے گرامی قدر احباب اللہ اللہ بچی دی عمر 24 سال 22 سال انہیں ایم اے کر لیا بی اے کر لیا انہوں صبح دے ٹائم جاگنا نہ آیا ماں انہوں بار بار جگہ دیئے دھیے اٹھیا کرنا میں بڑی عورت صبح اٹھ جانیاں برتن ماجنے ہوندن گھر دے پوچھے لانے ہوندن سورج بالکل سر تے چڑھ جاندہ ہے تو اٹھیا کرنا ایک دن ماں تنگ ہو کے کہندیے دیئے کیوں نہیں اٹھ دیئے میں تیری شادی کر دیتی تے تیری سس کیا کہیں گی انہوں ماں نے جاگنا نہیں سکھایا لو جی میرے سوحالی دیو بھائیوں اس بچی دی شادی ہو گئی جڑی گھر دے اندر جاگ دی نہیں سی 9-10 بجے تک سون والی بچی انہوں اللہ نے 9 مہینے آباد کوئی بیٹا بیٹی عطا کر دیتا صبح دا ٹائم ہوندہ ہے سردیاں دیاں ٹھنڈیاں تے لمیاں راتا ایک بار وہ بچہ اٹھتا ہے اور دودھ وستی طلب وستی روندہ ہے سارا گھر ستا پیا ہوندہ ہے او ماں پہ جاگ دی ہوندی ہے او ماں نہیں جاگ دی ماں دی ممتا جاگ رہی ہوندی ہے اے ماں ورگا غم خار نہ کوئی تے جانے کون حقیقت ماں دی ہر ایک شے بازاروں لبدی پر نہیں ملدی شفقت ماں دی آئے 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 او دوستات بھائیا میں نے ذرا ٹائم دیو میں آگے چلاؤں میرے آقا کریم ممبر تے تشریف فرما صحابہ کرام نواز پہ فرماندن صحابہ کہندن اچانک اللہ دے نبی نے گل بات مکا لئی ممبر تے کھڑے ہو کے ہاتھ بان کے تے نظرہ جھکا لئیاں اساں دائیں ویکھیا سانو کوئی نظر نہ آیا بائیں ویکھیا کوئی نظر نہ آیا جو ہی ساڑیاں نگاہاں پیچھے مڑیاں ایک بڑی جئی عورت ہاتھ دے اندر کھنڈی اور پھٹے پرانے کپڑیاں نال پیروں لگانے پیران جتیاں کوئی نہیں چل دیاں چلنیاں سرکار دے ممبر والا رہی ہے اور جو نیڑے آندھی جاوے اللہ دے نبی دیاں نگاہاں جھک دیاں جامن او قریب آئی سرکار نے اپنی مدثر والی چادر اتار کے او دے قدمہ دے اندر بچائی او اپنے گرد آلود پیران نال نبی پاک دی چادر تے بہ گئی ہاں ہاں کدے آپ دے ہاتھ چمیں کدے متھا چمیں جدوں او سرکار نال گل کرے اللہ دے نبی تھلے ویکھن جدوں اوپراں ویکھے حضور محبت نالو دے چہرے ول ویکھن بڑی دیر تک گلاں جاری رہیاں صحابہ کہندن ساڈیاں چیخاں نکل گئیاں کہ جس ذات دے جوڑے اٹھان واسطے جبریل عرش مولا چھوڑ دیندا ہے کدے او دے ہاتھ پہ چمدی ہے کدے متھا چمدی ہے بڑی دیر تک گلاں جاری رہیاں گل بات مکی انہیں کھونڈی دا سہارا لیا بڑی کھڑی ہوئی اللہ دے نبی نے اپنی مدثر والی چادر نوں لپیٹ کے کندھے تے رکھ لیا اور ہاتھ بند کے گردن جھکا کے وہ پیچھے پیچھے چلنا شروع کر دیتا جب تک وہ نظر آندی رہی اللہ دے نبی تک دے رہے انہیں گلی دا موڑ کٹیا حضور واپس ممبر تے جلوہ فرما ہو کے صحابہ نے فرمایا میں اگل کر رہا سا نوکر عرض کرتے نے سنیا ساڑے ماں باپ توڑے قدمہ تے قربان جان اسی ضرور توڑی گل سنائیں گے لیکن پہلے دسوں ایک عورت کون سی ایک کوئی طائف دی عورت ہے ایک کوئی مکہ دی کوئی معزز عورت ہے ایک کوئی
کوئی جنت دی حور ہے جڑی گرد آلود پیرا نال تواڈی مدثر والی چادر تے بیٹھی رہی جدوں تانوں ویکھدی سی تسی ادب نال تھلے تکدے سو جدوں پراں تکدی سی تسی اودی محبت نال اودے چہرے ول تکدے سو اللہ دے نبی دیاں پلکاں تے ہنجواں دا سیلاب آ گیا جنہیں ماں دیاں لوریاں لیاں نے ماں دیاں جنوں دعاواں یاد نے او طالب علم دی جھولی جس جملے تے خیرات پائے گا بخیلہ دے بیڑے پہنا آیا میں محمد نواز صاحب دی دعوت تے اج دی اوکھی رات تیرا مہمان بنیا آپ نے فرمایا ہے مکے دی نہیں مدینے دی نہیں اے جنت دی حور نہیں او میرے صحابہ اے میری ماں حلیمہ ہے جدے سینے تو اللہ نے مصطفیٰ نو خوراک عطا کی بڑی تو نے توقیر پائی حلیمہ بنی تو محمد کی دائی حلیمہ اے جملے میں ماں حلیمہ دی قبر تے جنت البقیع انہاں دے پیراں والے پاسے کھڑے ہو کے آکھیں اگر تینوں چنگے لگ رہے ہیں تے بولو نہیں چنگے لگ رہے تے میں بولاں گا تساں دعا کر دینی ہے کہ بڑی تو نے توقیر پائی حلیمہ بنی تو محمد کی دائی حلیمہ بنی تو محمد کی دائی بنی تو محمد کی دائی اے حضرات پڑھے لکھے بیٹھے ہیں قسم لے لے حلیمہ میرے نبی دی سکی ماں نہیں ہو اتے دائی ہے عام دائی نہیں پروفیشنل دائی اتے پیسے لے کے بچیاں نو دودھ پلان والی ماں حلیمہ نے میرے نبی پاک نو مفت وچ دودھ نہیں پلایا ادے بدلے حضرت آمنہ نے حلیمہ دیاں جھولیاں بھریاں دادے عبدالمطلب نے معاوضہ دے کے اپنے پوترے نو دودھ پلایا ہے لیکن میں قسم اٹھا کے کہنا میرے نبی پاک دی زندگی دے اندر اے ماں جیندی رہی جدوں بھی حضور دی بارگاہ دے اندر آئی سرکار خود بھی کھڑے ہو گئے نوکراں نے بھی کھڑے کر کے فرمایا اٹھ کے کھڑے ہو جاؤ میری ماں آ گئی ہے میری ماں آ گئی ہے اے دائی سی حضور نے انہوں ماں کے آئے اے میرے جوڑے ہاتھ نہیں اے میری جھولیاں میرڑ دیداد میں اگلے فکرے دے دیں اے شان اگر دائی دیئے سکی ماں دا کتنا اچھا مقام ہوئے گا سکی ماں دا کتنا اچھا مقام ہوئے گا پھر میں تائیں کہنا ماں کہ میں ہوں کون مجھ کو بتایا تھا ماں نے مجھے پہلا کلمہ پڑھایا تھا ماں نے وہ یہ چاہتی تھی کہ میں سیکھ جاؤں مجھے پڑھ کے قرآن سنایا تھا ماں نے بہت یاد آتی ہے ماں سبھی دکھ اٹھاتی ہے ماں یہ نہیں سمجھ آ رہا تو چلو عظمتاں کی سناوا ماں دیاں تار دے دیاں نے دعاوا ماں دیاں گونگیاں بندیاں نو خاموشی دی اجازت ہے ڈوریاں نو بھی اجازت ہے تے جڑا کوئی میرا ویر گھر والے نال وعدہ کر کے آیا ہے بھئی اے کیڑی رات ہے جی مولویاں نے پھر بلا لیا نے او وعدہ بھی نہ بھنے تے جڑا انجینئر مرزا دیاں تقریراں سندا ہے او بھی خاموش رہے تے بابے خادم دا نوکر کڑے پاسے گیا بولو امیر المجاہدین دے نوکر تو سبحان اللہ بولو نا یار ایک باری پھر کہہ دے محبت نال عظمتاں کی سناوا ماں دیاں تار دے دیاں نے دعاوا ماں دیاں پت جب تلک گھر نہیں آمدا رہن بو ہے تے نگاوا ماں دیاں آؤ آؤ میرے محمد نواز صاحب سے مہمانو اے ماں دے قدمہ تلے اولاد دی جنت ہے اس ماں دی جنت بیوی ہون دی حیثیت نال خامد دی تابعداری دے اندر ہے حضور فرماندے خامد خدا رسول پیچھے چلتا جائے بیوی خامد پیچھے چلنی جائے جتنے قدم اٹھاندی جائے گی جنت دے نیڑے لگ دی جائے گی سرکار نے فرمایا رضا الرب فی رضا الوالد وسخط الرب
الرب فی سخط الوالد، جس پہ باپ راضی اس پہ خدا راضی، جس پہ باپ ناراض اس پہ خدا ناراض۔ باپ کی رضا رب کی رضا ہے، اور باپ کی ناراضگی میں میرے رب کی ناراضگی ہے۔ آؤ میں توانوں تصور دیالوں میں میرے نبی دے شہر مدینے لے جاواں۔ مدینہ شہر ہے، ایک کی جگہ تے دو مکان میں، ایک اتے ہے ایک تھلے ہے۔ اے جی میں فرسٹ فلور ہوتا ہے، گراؤنڈ فلور ہوتا ہے۔ فرسٹ فلور تے میاں بیوی رہندے، اور گراؤنڈ فلور تے اس بیوی دا بڑا باپ اپنی بیوی دے نال مقیم ہے۔ خامد پیشے دے اعتبار نال تاجر ہے، باہر جاندا ہے، 4 مہینے بعد مڑدا ہے۔ ہن خامد تے تجارت دا ٹائم آ گیا، سفر شروع کرن لگا، بیوی نو بلا کے کہندا میں جا رہا، پتہ نہیں 4 مہینے بعد مڑا 5 بعد مڑا، تو اتے ہی رہنا ہے، تھلے نہیں آنا، تینوں کھانا پینا لباس پوشاک خرچہ پٹھا سب کچھ اتے ملے گا۔ اے مت لا کے خامد چلا گیا۔ تاریخ دیاں کتاباں دے اندر آتا ہے، اور محدثین نے اس واقعے نو بیان فرمایا ہے۔ اس خاتون دا بڑا باپ جڑا گراؤنڈ فلور تے مقیم سی، وہ بیمار ہو گیا۔ دور دراز تو لوگ تیمارداری واسطے آئے، بچی نو پتہ چلیا، بے چین ہو گئی کہ میں بھی جا کے اپنے ابا دی تیمارداری کرا۔ سیڑھیاں تو تھلے لین لگی تے خامد دی گل یاد آ گئی۔ خامد نے جانیا کہ اسی کے تھلے نہیں آنا، اتے ہی رہنا، تینوں سب کچھ اتے ملے گا۔ اے نہ میں خامد دی نافرمان بن جاواں۔ اس خاتون نے مسئلہ پچھوان واسطے بندہ حضور دی بارگاہ دے اندر بھیجیا۔ اللہ دے نبی خامد مینوں منع کر کے گیا ہے، باپ میرا بڑا ڈاڈا بیمار ہو گیا ہے، میں تھلے لے کے اپنے ابا دی تیمارداری کرنا چاہنی ہوں، سرکار مینوں دسو میں کیا کراں؟ آپ نے فرمایا میری بچی نو جا کے میرا سلام دیو، اور انہوں آکھو بہتر تے اے ہے خامد دی گل مننے اتے ہی روے تھلے نہ آوے، خدا عرشہ تے راضی ہوئے گا، مصطفیٰ فرشہ تے راضی۔ اللہ دا کرنا ایسا ہویا، او باپ بڑا ڈاڈا بیمار ہو گیا، ڈاکٹر آکھے آئے بڑا چند دنہ دا مہمان ہے، جڑی خدمت کرنی جے کر لو، اے علاج بیمار ہے۔ دور دراز تو لوگ تیمارداری واسطے آئے، بچی نو پتہ چلے او بے چین ہو گئی، رونے انہیں سیڑھی تے پیر رکھیا، لیکن پھر خامد دی گل یاد آ گئی، کدرے نہ فرمان نہ بنا۔ حضور دی بارگاہ دے اندر انہیں مسئلہ پچھوایا، اللہ دے نبی میرا بابا بڑا ڈاڈا بیمار ہو گیا ہے، میں چاہنیاں زندگی دی آخری گلاں اپنے ابے نال کر لواں، حضور مینوں دسو میں تھلے آواں نہ آواں؟ خامد مینوں منع کیتا سی، سرکار نے فرمایا میری بچی نو جا کے میرا سلام دیو، اور انہوں آکھو بہتر تے یہ اتے روے تھلے نہ آوے، خدا بھی راضی مصطفیٰ بھی راضی۔ میں اس بچی دے تعمیل تے اور اتباع رسول تے قربان جاواں۔ ساڈی کوئی تھی بہنوں میں یار تے آخے یار چلو ہن کڑی لوڑے مسئلہ پچھڑ دی، باپ اس دا فوت ہو گیا، تھلیوں رون دی آواز آئیاں، بچی بے چین ہو گئی، اور یقین کر لو بچیاں نو میں ویکھیا جے باپ دے جنازے اٹھتے ٹائم جس وقت بیٹے گھڑیاں بل ویکھ رہے ہوندے، امام صاحب باہر کھڑے ہوندے، بار بار لوگ کہہ رہے ہوندے کہ جنازہ جلدی کیتا جائے دیر نہ ہو جائے، اس وقت میں بچیاں نو باپ دی چارپائی دے پایاں نال لپٹ کے روندے ویکھے۔ اللہ او منظر کسے نو نہ وکھاوے، کسے بچی دا باپ نہ اٹھاوے، بچیاں رو کے کہہ رہی ہوندیاں نے میں نہیں جان دیاں گی میرے ابے نو کدھر لے کے جا رہے ہو۔ ہاں آج اے گل انہاں واسطے عبرت اور سبق ہے جڑے اپنے پتراں واسطے دعاواں کراندے نے، انہاں نو کدے بیٹی یاد نہیں آئی۔ ایسے بندیاں نو عبداللہ مظہر وارسی کہندا ہے او خدا دے بندیا کاش تینوں خدا توفیق دے وے تے اپنی بیٹی واسطے بھی دعا کرا لویا کر، تیرے مرن دی دیر ہے، تیرے بیٹے تیری جائیداد دے وارث بن جان گے، تیری بیٹی تیری قبر دی وارث بن جائے گی۔ اے بیٹیاں اتنیاں ماڑیاں ہوندیاں، اللہ اپنے نبی نو 4 بیٹیاں عطا فرمادا، سیدہ زینب، ام کلثوم، رقیہ، اور چوتھی بچی دا نام تے بچیاں نو یاد ہے طیبہ طاہرہ خاتون جنت سیدۃ نساء العالمین فاطمہ الزہرا۔ میں شیر باز صاحب دے اس ختم عیسیٰ علیہ
ثواب دے. ایک فکرہ آپ حضرات کے ہاتھ جوڑ کے اپیل کر رہے ہو کہ سیدہ کائنات دی بارگاہ دے اندر میں کہنا چاہنا ہوں اگر آپ میرے نال بولو گے تو ہاڑے نال میرا نام ہی حضور دی بارگاہ دے اندر لکھیا جائے گا. اگر نامی بولو تو چلو سن لو. ملکہ کونین فاطمہ نبی دے دل دا چین فاطمہ. ملکہ کونین فاطمہ نبی دے دل دا چین فاطمہ. تیرے آڑتے تیری قسم تیرے آڑتے تیری قسم مصطفیٰ نہ بین فاطمہ مصطفیٰ نہ بین فاطمہ مصطفیٰ نہ بین فاطمہ مصطفیٰ نہ بین فاطمہ. اگلا فکرہ اگر ایسے کر کے سن سکتے ہیں تو میں کہنا چاہتا ہوں حسن تیرا پہلا لاڈلا حسن تیرا پہلا لاڈلا تو جائے حسین فاطمہ تو جائے حسین فاطمہ تو جائے حسین فاطمہ تو جائے حسین فاطمہ تو جائے حسین فاطمہ. اللہ باپ فوت ہو گیا بچی نو پتہ چلیا ہائے ہائے میں قربان جاواں میریاں توڑیاں تھیاں پہنا چ کوئی ہویا آکے یار پیو تے او سی جڑا مر گیا ہن کیڑا مسئلہ پوچھن دی لوڑ ہے. اونے پھر حضور دی بارگاہ دے اندر بندہ بھیجیا ایتھے ہن اگر تساں گل نہ سنی تے تسی پریشان ہوو گے سنو گے تے گھر تک جانے مینوں دعا دیو گے. علماء کی موجودگی میں اپنے لفظوں کا ذمہ دار ہوں. اللہ اللہ باپ فوت ہو گیا بچی پھر تھلے لین لگی پھر انہوں خامد دا حکم یاد آ گیا. اللہ دے نبی دی بارگاہ دے اندر انہیں بندہ بھیجیا. آپ نے فرمایا میری بچی نو جا کے میرا سلام دیو اور انہوں کو بہتر دے اتے روے تھلے راوے باپ دا منہ نہ ویکھے خدا بھی راضی مصطفیٰ بھی راضی. آن والے نو مدینے دے تاجدار نے فرمایا ادا جنازہ میں آپ پہ بڑھاواں گا. جنازہ اٹھیا سرکار امامت مصلی تے آئے صحابہ کہنے نساں چہرے بلوے کیا آپ تے چہرے تے پریشانی دے آثار سن. آپ جدوں جنازہ پڑھا کے فارغ ہوئے تے چہرہ گلاب تے پھل ون پیا کھڑدا سی. کچھ نوکر سجیوں آئے کچھ کھبیوں آئے عرض کرزے نے سونیا ساڑے ماں باپ توڑے قدماں دے قربان جان جنازے تو پہلے بھی چہرہ تکیا سی جنازے بعد بھی چہرہ تکیا پہلے پریشانی بعد دے اندر شادمانی سانو خوشی دی وجہ دسو اکھاں بند جے ہن کان مینوں دسن گے کیڑا میرا دوست بولنے آئے اور کیڑا ایتھے دیاں ریتاں میرا جملہ رول رہا ہے. آپ نے فرمایا میرے صحابہ عملہ دی وجہ تو اس بندے تے دوزخ لازم سی. ادھی بیٹی نے اپنے خامد دی تابداری دی انتہا کر دیتی ہے. خامد دی تابداری دا صدقہ اللہ نے باپ نو دوزخ چکڑ کے تے جنت عطا فرما چھوڑیے. قربان میں ان کی بخشش پہ مقصد بھی زبان پہ آیا نہیں بن مانگے دیا اور اتنا دیا بن مانگے دیا اور اتنا دیا. دامن میں ہمارے سمایا نہیں بن مانگے دیا اور اتنا دیا. ایمان ملا ان کے صدقے رحمان ملا ان کے صدقے قرآن ملا ان کے صدقے پاکستان ملا ان کے صدقے رمضان ملا ان کے صدقے. وہ کیا ہے جو ہم نے پایا نہیں قربان میں
میں ان کی بخشش کے قربان میں ان کی بخشش کے لبیک کا نعرہ ذرا گاج واج کے ماریا کرو. ایک کسی جماعت کا نعرہ نہیں ہے، یہ حضور کی عزت کا نعرہ ہے، مومن کی غیرت کا نعرہ ہے. لبیک لبیک یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک لبیک لبیک. ایک فکرہ میں بابا جی کے لیے کہنا چاہتا ہوں، بہادری دے پرانے قصے دہرا گیا ہے، عشق و مستی دیاں داستانہ سنا گیا ہے. ڈٹ جائے تے ایک اللہ بندہ کافی ہے. ویل چیئر تے بابا رضوی دسا گیا ہے، دسا گیا ہے. لبیک یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ. جس دھج سے کوئی مقتل میں گیا وہ شان سلامت رہتی ہے. یہ جان تو عادی جانی ہے، اس جان کی کوئی بات نہیں. آج تے جناب پابندیاں لا رہے نے، اور میں کہا پھلا دیاں خشبوہاں تے کڑیاں پابندیاں نے، روشنیاں تے کڑیاں پابندیاں نے. کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں. بابا خادم کسی بندے دا نا نہیں، ایتے انقلاب دا نا ہے، ایتے ایک تحریک دا نا ہے، ایتے ایک خوشبو دا نا ہے، ایتے ایک روشنی دا نا ہے. خوشبوہاں تے روشنیاں نو قید نہیں کیتا جاندا. بابا جی شعر پڑھدے سن زندگی دے اندر، میں اس شعر نو پڑھ کے چلنا چاہنا. بابا جی کہندے سن قدر نبی دا ایک جان دنیا دار کمی نے، قدر نبی دا جانن والے سو گئے شہر مدینہ. رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک. میرے دوستو اور بھائیو، جنہیں باپ دی شان پوچھنی ہے اس سکینہ کو نہ پوچھے. امام علی مقام امام حسین دا قافلہ جدو دمشق وال جا رہا سی، شام دا ایک شہر حلب آندا ہے. امام علی مقام دا چلدا کٹا سر رک گیا. زین العابدین نو یزیدی آ کے کہندے نے تیرے ابا جان دا سر نہیں چل رہا، آتے ذرا ویکھ. امام زین العابدین اپنے بابے دے کٹے سر دے سامنے آ کے ہاتھ بن کے کہندے نے اے میرے قاری بابا چلو نا. امام علی مقام دے کٹے سر تو آواز آئی، میرا پتر کیویں چلا؟ میری نمی سکینہ پیچھے رہ گئی ہے. اولاداں والے بیٹھے ہوں، بچیاں نو کنڈا لگ جائے، ماں باپ نو نیندرا نہیں آنیاں، بچہ 10 منٹ سکولوں لیٹ ہو جائے، ماں باپ ٹیچر نو کال کر کے کہندے سارے آدھے آ گئے، میرا کیوں نہیں آیا؟ آپ نے فرمایا میرا پتر زین العابدین میں کیویں چلا، میری بچی سکینہ پیچھے رہ گئی ہے. آپ نے یزیدیہ نو فرمایا 10-12 بندے آپ دے نال چلے، 3 میل پیچھے ایک گمنام پتھر دے بچی سر رکھ کے لیٹی ہوئی ہے. امام زین العابدین سکینہ دے قریب آ کے کہندے نے میری بہن سکینہ. بچی دا کوئی جواب نہیں آیا. بھائی پھر قریب آ کے کہندا ہے میری بہن سکینہ. سکینہ دا کوئی جواب نہیں آیا. زین العابدین دے دل وچ خیال آیا 2 باری بہن بہن کر کے بلایا ہے، میری بہن نے مینوں کوئی جواب نہیں دیتا، میں ایویں کیوں نہ بلاواں جویں بابا حسین بلاندا سی. اے بڑا بھائی پیو دی جا ہوندا ہے. قریب آئے آ کے کہندے نے میری
میری بیٹی سکینہ بچی نے ننے ننے بازو کھولے اکھاں کھول کے کہنی ہے جی میرے بابا اے تھی جنگلا میں رل گیا عصمت دا پاک نگینہ او میں نو چھوٹی کہدن آنکھ دینے بابا بھول گئے نام سکینہ اے نیند پتراتے نہیں آدھی نہیں ملدا تیرا سینہ اٹھ کے میں سینے لا میرے کاری بابا نہ ویکھے شمر کمینہ آپ پچھ کربل دی دھرتی تو کنایان کے خیمے لائے نے اے عام مسافر نہ سمجھی اے شہر مدینیوں آئے نے اے عام مسافر نہ سمجھی اکھا چوتھرو ڈل گئے نے سانو اپنے غم بھی بھول گئے نے او جڑے تقدیرت تے رل گئے نے او زہرا پاک دے جائے نے آپ پچھ کربل دی دھرتی تو پنجابی والا کہندا قدر اولاد دا ماں پیو جانے تے کی جانے لوگ بگانا اے قدر حسین دا فاطمہ جانے یا جانے حسین دا نانا اے سیخائی مکھن پکانا ڈاڑا اوکھا کم میں اے بچڑے دے کے دین بچانا سخی حسین دا کم سکینہ کو جا کے پوچھے امام زین العابدین کو جا کے پوچھے آؤ میں تو آنوں ایک خوبصورت واقعہ سننا چاہنا ایسے عالم دین دا واقعہ جڑے عالمہ دے بھی امام نے عاشقہ دے بھی امام نے میں اس ہستی دا نام لین لگا کلیجے ٹھنڈ پویں تے تاریخ جانن والے بچے ضرور بولن انہاں دا نامی علامہ محمد یوسف نبہانی نہیں جی میں تو آنوں بولنا چاہی دا سی وہ میں تسی نہیں بول رہے ہو چلو میں کہ سمجھاں کہ جانا زور میرا ہے کوئی نہیں محمد نواز نو میں گلا ضرور کر سکنا عالمہ دیوی امام عاشقہ دیوی امام 17 دن طالب علمانے ایک کوئی خواب تکیا چند دا نور گھٹے استاداں دے چہرے دا نور زیادہ ادب اتنا استاداں نال گل نہیں سن کر سکنے ایک دن ایک طالب علم سارے دوستاں نوں کہندا ہے روزانہ سبق پڑھا کے چلے جاندے نہ تسی پوچھدے ہو نہ میں پوچھدا اج پہلے تعبیر پوچھاں گا پھر سبق پڑھاں گا انہاں کہیا چل تو ہی اگے ہو جڑا بولے اوہی کنڈا کھولے استاد آئے انہاں مکتب دے آ کے کتاب کھولنی طالب علم ہاتھ بن کے کھڑا ہو گیا استاد جی بے ادب نہ جانے ہو 17 دنوں تو کوئی خواب تک رہے ہو چند نور گھٹے تواڈے چہرے دا نور زیادہ ہے قسم لے لے اے گل کیوں ہی امام صاحب نے سنی آپ دیاں پلکاں تے آنسواں دا سیلاب آ گیا آپ نے فرمایا میرا پتر چنگی تے گل یہی ہے تعبیر نہ پوچھ میرے تے میرے رب دا راز ہے میرا تے میرے رب دا معاملہ ہے طالب علم کہندا استاد جی معاملہ ہویا ہوئے گا لیکن ساڈے کول صبر نہیں جے ہوندا 17 دن انتظار کیتا ہن نہیں جے انتظار ہوندا استاد نے فرمایا چل پتر گل اپنے تک رکھنی ہے یا اپنے طالب علماں
دوستوں نے سنانی ہے اگے نہیں کرنی 17 دن میری عادت ہے میرا والد بیمار ہے ضعیف العمر ہے میں تانوں سبق پڑھا کے گھر جانا ابا جان کو میں روٹی کھلانا پھر ابا جان دے بازو دبانا سر دبانا ٹنگا دبانا میں پیراں تے پہنچدا تے ابا جان دعاواں دے سو جاندے حسب معمول 17 دن پہلے میں گھر گیا ابا جان نو کھانا کھلایا پانی پلایا پھر ابا جان نو مٹھیاں بھرنیاں شروع کر دتیاں پیراں تے میں پہنچیا تے تلویاں تے میں مٹی دے چنزر لے وے کے میرے دل دے اندر خیال آیا کہ میں ہتھیلی نال انہاں نو صاف کر دیاں پھر خیال آیا جیب چ رومال کٹ کے جھاڑ دیاں لیکن ضمیر نے آکھیا ہتھیلی لائے گا رومال لائے گا ابا جان دی اکھ لگ گئی ہے کدرے کھردرے رومال نال بابے دی اکھ نہ کھل جائے میرے ضمیر نے مینوں آکھیا اے رومال نہ لا اے ہاتھ نہ لا اللہ نے تینوں داڑھی کیوں عطا کیتی ہے اے داڑھی دے بالا نال ابا جان دے تلوے تے جھاڑو دے او بچیو مینوں قسم پیدا کرن والے دی میں جھاڑو دتا داڑھی دے بالا دا چند مٹی دے ذرے میرے داڑھی دے بالا تے لگ گئے نہ صرف اللہ نے میری داڑھی نو حسن عطا فرمایا بلکہ میرے چہرے نو بھی چند تو زیادہ حسین فرما دیتا ہن جنہاں دوستاں نو باپ دیاں دعاواں یاد نے او میرے نال بولن گے کہ آندیاں چیتے جد وفاواں باپ دیاں اترو نکلن ویکھ کے راواں باپ دیاں آندیاں چیتے جد وفاواں باپ دیاں اترو نکلن ویکھ کے راواں باپ دیاں اے میرا بھائی محمد نواز بیٹھا ہے اج باپ جیوندا ہوندا سی اپنے بچے دا کیویں استقبال کردا سی یقین کر لو میں پورے ملک دے اندر جانا وا پاکستان دا کوئی کونا ایسا نہیں جتھے مجنا چیز نے اللہ دے نبی دے نوکران سرکار دا پیغام نہیں سنایا میرا اشتہار تے لوگ نہ لکھ دین تصویر لانے میں جو ہی پنڈال پہنچا مسجد دے بوئے تے پہنچا گلے چ مالے پاندن میرے تے پھلا دیاں پتیاں نے چاور کر دین جویں اج بچیاں نے چاور کیتیاں نے اور مائک تے اعلان ہوندا ہے علامہ صاحب مفتی صاحب حافظ صاحب بڑے بڑے لقب دیندے نے تواڈے وچوں کوئی راجا کوئی ملک کوئی چودھری بڑے بڑے القاب والا لیکن ماں باپ دے سامنے جانا تے پھٹیاں پرانے کپڑیاں والے ماں باپ مینوں دروازیوں پڑھنیاں ویکھن آدن او تکو ساڈا چن آ گیا او تکو ساڈا لال آ گیا او دنیا دے دتے لقباں دے اندر مزہ نہیں آندا جتنا ماں باپ دے جملیاں دے اندر سواد آندا ہے اے ماں باپ کیوں دے ہون تے کچے کوٹھے وی بنگلے تے کوٹھیاں نظر آندیاں نے ماں باپ دے جان تو بعد کوٹھیاں تے بنگلے وی قبرستان بن جاندے نے یقین کر لے ماں باپ کیوں دے ہون تے ٹھنڈے سائے تے ٹھنڈے سارے ماں باپ دے جان تو بعد سکیاں بھابیاں کہندیاں نے او ویرا ٹائم نال گھر آویا کر 2 بجے اٹھ کے پیڑے نہیں بندے سکے بھائی کہندے میرا ویرا آنا ہوندا ہی جلدی آویا کر کال کر کے آویا کر ساڈیاں نینداں خراب نہ کریا کر ساڈے بچیاں سویرے سکول جانا ہوندا ہے جڑا بابا 2 بجے اٹھ کے کونڈے لاندا سی او سہالی دے قبرستان وچ جا کے سو گیا اے ماں باپ ہوندے جڑے بچے دی اڑیک وچ رہندے علامہ اقبال نو لندن دے اندر اطلاع ملی اقبال تیری ماں چلی گئی ہے اقبال کلاس روم دے اندر بیٹھیاں دھاواں مار کے رون لگ گیا چند بے ساختہ جملے قلندر لاہوری دی زبان چوں نکلے میری دعا ہے اللہ تانوں اگر توفیق عطا کرے تے انہاں نوں سمجھنا ہے اقبال کہندا ہے اب وطن میں کس کو ہوگا آہا میرا انتظار کون میرا خط نہ آنے سے رہے گا بے قرار عمر بھر تو ہماری خدمتیں کرتی رہی اور میں خدمت کے قابل ہوا تو چل بسی اقبال دی چیخ نکلی اقبال کہندا خاک مرکز پہ تیری رہ کے اب یہ فریاد آؤں گا دعائے نیم شب میں اب میں کس کو یاد آؤں گا میں ہوں کون مجھ کو بتایا تھا ماں نے مجھے پہلا کلمہ پڑھایا تھا ماں نے وہ یہ چاہتی تھی کہ میں سیکھ جاؤں مجھے پڑھ کے قرآن سنایا تھا ماں نے
ہاتھ اچھا سینے دے زور بہت یاد آتی ہے ماں سبھی دکھ اٹھاتی ہے ماں بھائی بھائیاں دے اے دردیوں دے تے بھائی بھائیاں دیاں باواں او پیو سردار تاج محمد تے ماواں ٹھنڈیاں چاں اللہ علامہ ابن کثیر نے ایک مشہور تاریخ کی کتاب لکھی ہے جسے تاریخ ابن کثیر کہا جاتا ہے اس میں آپ نے 4 نوجوان بچوں کا ایک واقعہ بیان کیا ہے یقین کرو میں پڑھیا جے میرے رونگٹے کھڑے ہو گئے 4 بچے جنہوں نے پیو نے خونے جگر دے کے پالیا انہوں نے ٹکا ٹکا کٹھا کر کے پڑھایا ایک وقت ایسا آیا باپ بڑھا ہو گیا امتحان پھر پتراں دا بڑھاپے پتہ چلا پیو جوان ہوئے نا ماں جوان ہوئے پھر تے ٹائم نال جے پیڑے گندی ٹائم نال آٹا گندی ہے پیڑے تھپدی ہے تے پیو جوان ہوئے تے او سارے کام کر لیندا ہے پتہ تاں چلدا ہے کہ جدوں ماں باپ بڈھے ہون اللہ نے بھی قرآن پاک دے اندر انہاں دی جوانی دی گل نہیں کیتی بڑھاپے دی گل کیتی اما یبلغن عندك الكبر احدهما او كلاهما فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا 2-4 ہفتے تے بچیاں نے بڑیاں خدمتاں کی دیاں ادھر تکو پھر بچیاں نے مٹھا مٹھا پیو کو نظراں چرانیاں شروع کر دیتیاں چھوٹا جڑا بھائی سی او باپ دا بڑا تابعدار سی انہوں پتہ چل گیا ہن مٹھا مٹھا پیو تو نظراں چراندے ایک دن چوے بھائی سرانے تے کھلوتے سن باپ بیمار 4 پائی تے لیٹیا آیا تے چھوٹا انہاں بڑیاں نوں کہندا ہے واقعہ دا ایک ایک لفظ غور نال سننا ہے ایک ایک جملہ پلے پا کے جانا ہے زندگی دا پتہ نہیں تو اگے میں اگے اللہ ماں باپ دی سانو عظمت و شان سمجھن دی توفیق دے او میرے بھائی اگر ماں دے قدمت نے جنت ہے تے باپ نوں رب نے جنت دا دروازہ بنایا ہے باپ دی رضا دے اندر رب دی باپ دی ناراضگی دے اندر میرے رب دی ناراضگی ہے چھوٹے نو پتہ چل گیا بڑے بھائی نظر انداز کر رہے ہیں باپ نو ایک دن کہندا ہے بھائیو میں فیصلہ کیتا ہے انہاں کیا کیڑا فیصلہ کیتا ہے آدھا فیصلہ ہے کیتا ہے جیڑا باپ دی خدمت کرے گا انہوں باپ دی جائیداد وچوں کچھ نہیں ملے گا آج تے خدمت کرنے تار بھی بابا انگوٹھا چنگا وال کر کے یہی گل ہن کون خدمت کردا جی تے بابا جدوں سارا کچھ دے چھوڑے بچیاں نوں تے پھر تے نصیبہ والے جڑے پیو دی خدمت کرن اونچی بولو یار بچے نے بڑے بھائیاں نوں کہیا میں فیصلہ کیتا ہے کہ جڑا باپ دی خدمت کرے گا انہوں جائیداد وچوں کچھ نہیں ملے گا ہن تسی مشورہ کر لو امام ابن کثیر فرمانے نے 3 جڑے دولت دے پجاری پیسیاں دے پتر انہاں کہیا چل پھر ٹھہر سانو مشورہ کرن دے او تینوں ایک دوے دے کنی لگ گئے تے چھوٹے نے انہاں نوں آکھیا بھائیو دسو کہ تساں فیصلہ کیتا ہے تہاڈا کی جواب ہے انہاں کہ جواب کیڑا جیڑا بولے اوہی کنہ کھولے اساں بڈھے نوں کہ کرنا ہے سنبھال تو سانو زمین دے پیپر دے سانو زمین جائیداد دے کاغذ دے جائیداد دے کاغذ لے کے تینوں ظالم چلے گئے اس چھوٹے نے اپنے بڈھے باپ نوں کمیاں تے اٹھایا تے گھر لے آیا بیوی اگے ہاتھ جوڑ کے کہندا ہے
تو میری رفیقہ حیات، میں تیرے سر دا سائیاں، تیری عزت میری عزت، میری عزت تیری عزت، اگر میں باپ دی خدمت نہ کر سکیا بھائی میں نو تانا مارن گے، ایڈا جی خدمتگار بندہ سے دے پھر کرے یار، ہن مہربانی کرنی ہے تو میری کنڈ نہیں لگن دینی، میں قربان جاواں اس بیوی تے، اللہ اے جیاں تابعدار بیویاں سب نو عطا فرمائے۔ بیوی کہنی ہے تو ہاتھ نہ جوڑ، تو میرے سر دا سائیں ہے، تو ایک باری جی کرے گا میں دو باری جی کران گی، اے تیرا بھی باپ ہے میرا بھی باپ ہے، میں بیٹی بڑھ کے دکھاواں گی، انہیں آکے بڑی مہربانی اللہ تینوں استعدا کرے، میں تیرے تے راضی ہاں۔ پھر لو جی میرے بھائیوں، میاں بیوی نے اس بزرگ دیاں خدمتاں کرنیاں شروع کر دیتیاں، بیٹا پورا دن باہر جائے مزدوری کر کے لے آوے، اے بچی طرح طرح دیاں چیزاں بنا کے اس بزرگ نو لقمے توڑ توڑ کے کھلاوے۔ یقین کر لو بابا دنے بھی دعا مانے وے رات بھی دعا مانے وے، راتی دوئے میاں بیوی اس بزرگ دے قریب اپنی چار پائی بچھامن، کترے بزرگ راتی آواز لائے اسی سن نہ سکیے، پانی دی پیاس ہوئے کسے کھانے دی طلبوں میں دوائیوں میں، خیر خیر دن ہفتے تے مہینے بن کے گزرتے جا رہے ہیں۔ ایک وقت ایسا آ گیا کہ سدا بادشاہیاں میرے رب سونیاں نے اس بزرگ نو کوئی ایسی بیماری لگ گئی، اون ٹرن جوگا نہیں بیٹھ جوگا نہیں، چار پائی دے لیٹے ہویا۔ ایک دن دوئے میاں بیوی سرانے دے قریب کھڑے نے، اپنے پتر نو میکھدا ہے، کدے اپنی نوح نو میکھدا ہے، کدے چہرہ آسمان والا اٹھاندا ہے، او بزرگ کہندا ہے او میری دھی ہے، تو میری بہو نہیں ہے، تم بیٹی بن کے میری خدمت کیتی ہے، میں تساں دعا تے راضی ہاں، اپنے پتر تے بھی راضی ہاں، اپنی بہو تے بھی راضی ہاں۔ یہ گل کردیاں اس بزرگ دی آواز مدم پہ گئی، آواز رک گئی، وہ چھوٹا بیٹا ابا جان دے ہاتھ چم کے کہندا ابو جان تسی کچھ کہنا چاہندے ہو گل کھول کے کرو، کیڑی گل ہے جھجکو نہیں۔ بزرگ کہندا میرا پتر گل کراں تے منے گا، جی ابا جان میں کیوں نہیں مناں گا، حکم کرن دی نیر ہے آپ نو۔ بزرگ کہندا میرا پتر تیرے بھائیاں نے دولت نو پسند کیتا ہے، تو باپ دی محبت اور خدمت نو پسند کر کے کندھے تے اٹھا کے باپ نو گھر لے آیا ہے، چل کوئی گل نہیں میں اپنے پتراں نو معاف کیتا، آخری میرا وقت آ گیا ہے، جا بھائیاں کول انہاں نو جا کے کہے آخری ٹائم اپنے ابے نو جا کے ملنا وہ، اپنے ابے نال دو چار گلاں کرنا وہ۔ میاں صاحب کہندے نے سن پتراں دی اے ڈاڑیوں دی تے کہندے نے لوگ سیانے اے میوہ نبیاں منگیا کر کر عذر بہانے، واری واری سارے دے بوئے تے گیا، ایسی ظالم اولاد کسے نہ نے وڈے کیا میں کوئی نہیں آنا، چھوٹے دا بوئا کڑکایا انہیں آکھیا جا بڈے نو سنبھال میں کوئی نہیں آنا، تریے نے بھی انکار کر دیتا، اے روندا روندا بچہ باپ کو لایا آکے کہندا ابا میں سارے دے بوئے تے گیا کوئی تیرے کو لانا نہیں چاہتا، کوئی تیرے ملنا نہیں چاہتا۔ باپ نے آخری ہچکی لئی اور ادھی جان کف سے انسری تو پرواز کر گئی، اس دی زبان سے کلمہ جاری ہویا، اپنے بچے دی جھولی دے اندر ادھی جان نکل گئی۔ بیٹے نے اپنے باپ نے نہلایا دلایا، کفن پوایا، جنازے دا اعلان ہویا، اپنے پاپا جان دی چار پائی نو موڑا دے کے جنازہ گاہ پہنچایا، جنازہ پڑھدیاں رونا رہا، قبرستان آیا تے پیار ہوئے، اپنے ابا جان نو ہتھا دے اٹھا کے قبر دے اندر دفنایا اور مٹی پا کے کہندا منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارتا اخرى۔ گھر آیا اپنی بیوی نال گلے لگ گیا تے رو کے کہندا ٹر گئے نے دلدار دلان دے وطنوں چک مہاران، اجڑی بستی نظریہ میں کنڈ دیتی جد یارا، سن کون قصہ درد
دے دل میرا غم گسار چلا گیا جسے آشناؤں کا واسطہ وہ وفا شعار چلا گیا وہی بزم ہے وہی دھوم ہے وہی عاشقوں کا ہجوم ہے کمی تو بس میرے باپ کی ہے کمی تو بس میرے چاند کی جو تہے مزار چلا اے بچھڑ گیا میرے دل دا جونی میں وچ کنیاں دے رل گئی پھلا وانگوں میری نازک جدیڑی اے وچ ککھاں دے تل گئی اے غم بابے دے مار مکایا میں اترو بن کے ڈل گئی ایک بابا تیری یاد نہ بھول دی باقی ہر شے جگ دی بھول گئی ایک بزرگ خواب دے اندر آئے انہوں نے موڑے تیاترہ کے جگایا اوہ پیو دیا تابے دارا اٹھ کے بیٹھ جی بابا جی خیر ہوئے حکم کرو فرمایا جا فلاں پہاڑ دے نال ایک غار ہے اور اس غار دے اندر ایک سلے ایک پڑی ہے اس دے تلے 5 روپے سکے پین اٹھا کے لے رہا بچہ پوچھتا ہے بابا جی ضرور جاواں گا لیکن اے دسو انہاں 5 روپیاں دے اندر برکت ملے گی یا نہیں بابا جی کہندے برکت کوئی نہیں بچہ کہندا برکت نہیں تے پھر میں پیسیاں نو کے کرنا ہے میں تے دولت پیچھے میں تے باپ پیچھے اپنی دولت چھوڑی ہے بابا جی میں نو نہیں جے چاہی دے 5 روپے کسے ہور نو دینے میں ہو علامہ ابن کثیر فرمانے دوئے دن پھر وہ بزرگ خواب دے اندر آئے آدھے نے جا پتر فلاں پہاڑ دی غار دے اندر ایک سل دے تلے 3 روپے پہنے بچے نے اوہی سوال کیتا برکت ملے گی یا نہیں آن والا کہندا برکت کوئی نہیں بچہ کہندا برکت نہیں دے پھر میں تیرانوں کے کرنا ہے خیر لو جی بھائیو ایک دن پھر وہی بزرگ آئے آکے کہندے نے اوے پیو دیا تابے دارا اٹھ کے بہ جا فلاں غار دے اندر 1 روپیہ پہ آئے تے ہن تینوں پوچھن دی لوڑ نہیں میں آپے دس دینا اس دے پہلے بھی برکت ہے آخر بھی برکت ہے باہر بھی برکت ہے اندر بھی چلا گیا اگر ماں دیاں دعاواں جنت دیاں ہواواں نے تے پھر سن کے جا باپ دیاں دعاواں کتنا بندے نو رنگ لاندیاں نے ہو گیا انہیں جا کے اس سے غار چوں ایک سکہ اٹھا کے یہ بچھا لیا ہر ول پہ آئے رستے تے پیا سوچے 1 روپے دا میں کے کراں گا انہوں ایک مچھلی فروش نظر آیا سردیاں دے ٹھنڈیاں تے لمیاں راتاں انہیں 1 روپیہ دے کے سکہ دے کے مچھلی لے لئی گھر آ کے بیوی نو کہندا ہے کرما لیے آپوں بھی پکا کے کھاؤ میں نو بھی کھوا بچیاں نو بھی کھلا اس خاتون نے انہوں صاف کیتا صاف کرن تو بعد دا پیٹ چاک کیتا تے نالی پیٹ ویکھیا شور پڑنا شروع کر دیتا او میرے سر دے آسائیاں اے کتھوں لے کے آیا ہے او دوڑدا آیا تے آدھا کے ہویا ہے آدھی تک نا میں دا پیٹ چاک کیتا میں نو 2 قیمتی موتی ملے اے
قیمتی ہیرے میں ملے نے اس نے دوانو صاف کر کے کول رکھ لیا مچھلی سارا گھر مچھلی کھا گیا صبح دا ٹائم آیا انہیں ایک سکہ لیا قریب دے اندر جڑی جیولر مارکیٹ سی صرافیاں دی مارکیٹ دے گیا ایک صرافے نو کہندا ہے اس موتی دا ملا او کسے ٹائم دکان ول ویکھے کسے ٹائم موتی ول ویکھے کسے ٹائم اس بندے ول ویکھے او حیران ہو کے کہندا کہ تکدا ہے آدھا قسم لے لے کوئی اور بندہ ہوے یار تے میں دال لال مار لیکن تو پیو دیاں بڑیاں خدمتاں کیتیاں نے تینوں دا لان دے ضمیر اجازت نہیں دیندا انہیں آکھیا گل کر کے کرنا چاہنا ہے آدھا اے جڑا تو موتی لے کے آیا ہے صرف میں نہیں اس پوری مارکیٹ دے اندر کوئی بندہ ایدہ مول نہیں دے سکتا اتنا قیمتی موتی ہے انہیں آکھیا پھر کے کرا ہاں شاید بادشاہ ایدہ مول بھر لوے لے جا بادشاہ کول انہیں موتی لیا دربار دے اندر پہنچ گیا بادشاہ نے جا کے موتی بھی کھایا انہیں اپنا درباری بلایا موتیاں دا جڑا خریدار سی موتیاں دا جڑا سمجھن والا اس درباری نے موتی ویکھیا بادشاہ دے کن وچ کہندا ہے بادشاہ سلامت اے بندہ پینڈو جیا پیا لگدا ہے میرا خیال ہے انہوں دے مول دی قیمت پتہ کوئی نہیں میرا مشورہ اے وے بڑا ہی قیمتی ہے اگر تسی 40 خچر سونے دے لد کے دے دیو پھر بھی وارے او 40 سونے نال لدے ہوئے تے او دے گھر دے اندر سونا ہی سونا ہو گیا علامہ ابن کثیر کہنے بہت سارے بندے پچھڑ بس کیا ہے مبارکہ دینا ہے او بھی بندہ آیا جدے کو انہوں نے سب تو پہلے مول لوایا سی آگے کہتا ہے کتنا مول دیتا بادشاہ نے انہیں آکھے 40 خچر انہیں پلکاں تے آنسو آگئے آدھا بادشاہ نے ظلم کیتا ہے زیادتی کیتی ہے 40 تو مول بہت زیادہ سی او حیران ہو کے کہنا ہے گھبرا نہیں ایک موتی اجے میرے جیب دے اندر ہے پہلے مول بادشاہ لایا سی ہن مول میں اپنی مرضی تے لواواں گا 2-4 دن بعد او دوسرا موتی بھی لے گیا جا کے کہندا بادشاہ مولا انہیں پھر اس درباری نے بلایا پھر آ گیا کتنا دیاں او کہندا بادشاہ اج درباری نو بلان دی لوڑ نہیں کسے بندے کو نو قیمت لوان دی لوڑ نہیں اس دن 40 خچر دے کے میرے نال زیادتی کیتی اج مول میں لواں گا اگر دے میں تے ٹھیک نہیں تے میں کسی اور پاسے موتی نہ جاواں گا بادشاہ ٹھاٹا کر گیا سے آدھا 10 کتنا ملا نہیں آدھا 40 نہیں 50 نہیں 60 نہیں 80 خچر سونے دلواں گا پھر موتی دیاں گا درباری نال بادشاہ نے مشورہ کیتا درباری کہندا بادشاہ سلامت اگر چیدہ مل زیادہ ہے لیکن پھر بھی چلو کوئی گل نہیں 80 بھی وارے ہے 80 خچر جدوں دے گھر دے اندر آئے علامہ ابن کثیر کہنے اس دی گھر دیاں چھتاں تے سونا اس دے ویڑے سونا اس دے بھانڈیاں سونا اس دے بستریاں تے سونا دور دراز تو لوگ مبارک باد دین آئے انہاں وچ او بھائی بھی آئے جنہاں نے دولت پیاری کر کے تے باپ نو پیچھے کیتا سی منہ چھپا کے بوئے دے قریب آ کے کہنے او ویرا پتہ چلے پہلے 40 لے کے آیا ہے پھر 80 خچر سونے دے لے کے آیا ہے اسی مبارک باد دین آیا اور میں آخری گل کر رہا ہوں اس تو بعد میری تقریر کوئی نہیں تسی بولو گے میں دعا دیتا جاواں گا کہ میں عید دی رات خاص بندیاں دے اندر تقریر کر کے آیا او کہتے نے او ویرا مبارک ہوئی اتنا سونا سنے آئے تیرے برتن بھی سونے نال بھر گئے نے انہیں جڑا جواب دیتا میں محمد نواز دے حوالے جملہ کر رہے ہیں او کہندا ہے اوے ظالمو تسی دولت پچھے باپ دی خدمت چھوڑ دیتی اے دولت اے کوٹیاں بنگلے سب کچھ ختم ہو جان گے میں باپ دی خدمت نو سینے لایا باپ دی خدمت دنیا وچ بھی کم آئے گی قبر وچ بھی کم آئے گی قیامت والے دن بھی کم آئے گی اج اللہ نے دنیا چ عزت عطا کیتی ہے قیامت والے دن مینوں اللہ کتنی عزت عطا کرے گا اور کوئی بندہ چپ نہ رہے سارے دوست جنہاں نوں باپ دیاں دعاواں یاد نے او میرے نال رل جاون کہ آندیاں چیتے جد وفاواں باپ دیاں اتھرو نکلن ویکھ کے راواں باپ دیاں غصے وچ وی باپ محبت کردا اے
پاں بارش پالے سب کچھ جردا ہے اے ڈگن نہ دیون باواں باپ دیاں اتھرو نکلن کی فائدہ ساہنیاں بھکنا پیاس پچھی مویاں دے گاں چڑھان دا کی فائدہ تے کول بٹھا کے دکھڑا سنیا نہیں مویاں رون کرلان دا کی فائدہ مزر جناتے ماں پیو نہ گئے راضی انہاں نو مکے جان دا کی فائدہ ماں پیو دی زندگی کی خدمت کو نہیں کی تے ہن ظالم قبر تے آ کے آدھا اماں تیرا پتر آیا ہے گل کرنا ابا تیرا پتر آیا ہے بولنا میں کہیا ظالمہ زندگی وچ تے فون انہاں دے کٹ دیندا سے تے ہن قبر وچ جا کے تیرے نال خدا دا تینوں خوف نہ آیا او جیوندیاں رشتیاں دی قدر کر لو او بھائی جیوندی بہن دی جیوندے بھرا دی جیوندا ماما جیوندا چاچا اج جیوندیاں دی قدر کوئی نہیں تے مر گئے تے پھر قدر کرو تے کیڑے کم دیاں قدرہ او دوستو او بھائیو قابل احترام بزرگو میں گڑی پیچھے پڑیا سی دیگیں پک رہی تھی جس کی وفات پر دیگیں پک رہی تھی جس کی وفات پر کل رات وہ شخص بھوک سے مر گیا لوگ برسی دی محفل تھے چیلم چالیسویں دی محفل تھے نا ایک دوئے دے کان میں چاہ دین بڑا چنگا بندہ سی بڑا چنگا بندہ سی میرا کدے دل کردا ہے میں انہاں دوواں دے درمیان جا کے بیٹھ جاواں تے انہاں نو جا کے آکھاں کدے زندگی وچ بھی کال کر کے انہوں آکھ دے میں یار بھائی تو بڑا چنگا بندہ مرن تو بعد چنگا ہو گیا تے جیوندیاں چنگا نہیں سی منڈی باؤدین کے ہمارے ایک بزرگ گزرے ہیں دنیا تر گئے آخری گل ہی انہاں ایک گل کیتی ہے اج بھی مینوں یاد ہے وہ فرماندے سن کہ زندگی بھر ماں باپ دی قدر نہیں کیتی تے ماں باپ مر گئے تے مسجد دیاں صفاں تے فروٹاں تے پھلاں نال مسجد دیاں صفاں نو بھر چھوڑیا ادھر کھجوراں پئیاں ادھر مالٹے پئے ادھر سیب پئے ادھر انار پئے ادھر آم پئے ماں باپ دی روح مسجد وچ آندی ہے تے آ کے پھٹے کٹے پھل ویکھ کے تے پتر نو آکھدی ہے شابا پترا شابا زندگی وچ سیب دی ایک ڈلی کٹ کے اگر مینوں کھلا دیویں یار تے اے جڑے بلائے نہیں انہاں نال چوکھیاں دواواں میں کر دیاں تے ہن انہاں نو کھوا رہے ایصال ثواب کا بھی ایصال ثواب بھی اسی کی طرف سے ہوتا ہے جس نے زندگی میں ماں باپ کی قدر کی ہے تے جس زندگی وچ ماں پیو نو گالاں کڈیاں تے اس نے مرن تو بعد دیگاں وی لا چھوڑیاں تے کیڑا فائدہ دوستو اور بھائیو اپنے جیوندیاں رشتیاں دی قدر کر لو اے کل عید دا دن جے جڑے مامیاں نال ناراض ہو چاچیاں نال ناراض ہو سکیاں پیڑاں نال جائیداد دے چند ٹکڑیاں دی خاطر ناراض ہو تے انہاں نال مرنا جینا مکا بیٹھے ہو کل گوشت کسائی تیار کرے نا تے ایک شاپر وچ پا لینا ہے میں اے نہ آخدا 4 کلو لے جا جڑی تینوں خدا توفیق دے وے تے ناراض بہن دا دروازہ کھڑکا کے آکھ بوا کھول تیرا ماں جایا تیرے بوئے تے آیا ہے میں اپنی بہن نو اے عید دا قربانی دا گوشت تحفے دے وچ دین آیا خدا دی قسمیں شاپر پہ ہاتھ بہن کا بعد میں آئے گا مدینے والے کا سلام تیرے گھر پہلے آ جائے گا اپنیاں پہناں دا خیال رکھو اپنیاں بچیاں دا خیال کرو جیوندیاں رشتیاں دی قدر کرو یہی میرا پیغام جی اللہ میرے بھائی محمد نواز عزت دے ہے برکت دے ہے انہاں دے والد جناب شیر باز صاحب دی کامل بخشش و مغفرت فرمائے
چونکہ صبح تیاریاں کرنی ہیں، عید پڑھنی ہے، قربانیاں کرنی ہیں، میرا ارادہ تو ایسی تھوڑی تفصیل نال تقریر کراں، لیکن میریاں تھوڑیاں نو چوکھا سمجھو، زندگی پھر کسی موڑ تے ملیں گے۔ آج میری خوش نصیبی ہے کہ میرے بزرگ استاد میرے نال تشریف لے کے آئے، میں تے آکھیا سی کرسی دے دیو، لیکن کرسی میرا خیال ہے تانوں بھول گئی ہے، تے میرا خیال ہے مینوں اپنی چھوڑ دینی چاہیے سی، تے میں میری خوش نصیبی ہے میرے نال آئے، تے میں انہاں کول قرآن پاک پڑھیا ہے۔ میرا دل چاہ رہا ہے اس سال ثواب دی محفل ہے، ابتدا بھی قرآن تو ہوئی ہے تے آخر بھی قرآن تے نہ ہو جائے۔ 72-73 سال عمر ہے، اس پیرانا سالی اور بزرگی دے اندر انہاں دا تساں آواز سننی ہے، قرآن سننا ہے، بہت خوبصورتی نال قرآن پاک پڑھ دے۔ میں ایک بزرگ کو سنیا سی کہ جڑا بندہ بڑھا ہو جائے لیکن قرآن پاک پڑھتا رہے، آپ میری طرف دیکھیں گے تو بات کہوں گا، بڑھا بھی ہو جائے قرآن پڑھتا رہے، اس کے جسم بوڑھا ہو سکتا ہے، زبان بوڑھی نہیں ہو سکتی، کیونکہ قرآن کا یہ معجزہ ہے، قرآن کی یہ کرامت ہے۔ کافی عمر ہے، تسی سنو گے تو انشاءاللہ لطف آئے گا، اور میری تمام دوستان کی درخواست ہے آپ نے محبت نال 2-3 آیات قرآن پاک دیاں سننیاں، تے قاری جس وقت آیت ختم کرے تے سبحان اللہ ماشاءاللہ کہنا، ایک قرآن پاک دا پروٹوکول ہے، اور قاری صاحب دی حوصلہ افزائی ہے، حوصلہ افزائی بھی کرنی ہے اور انہوں داد بھی خوبصورت طریقے نال دینی ہے۔ تمام احباب ایک نعرہ لاؤ، اور میں نعرہ لانا 3 واری جواب دینا ہے، بابا جی خادم صاحب 10 گئے 3 واری جواب دینا ہے، اور آخری واری اچھی آواز نال دینا ہے۔ بابا جی دا سبق یاد ہے انشاءاللہ، تاجدار ختم نبوت، نہیں لطف نہیں آیا، ایک واری پھر آخری آواز اچھی تے 3 واری جواب، تاجدار ختم نبوت زندہ۔